هادي له أشهد أن لا إله إلا وأشهد أن محمدًا عبده وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون وقال النبي صلى الله عليه وآله وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے جھڑ جائیں گے گناہ
بنے گی نیکیاں تیرا آنا مبارک ہو۔ منتظر تھے تیرے ایمان والے، منتظر تھے تیرے ایمان والے، ایمان والے قرآن والے۔ تو پیارا رب کو، تو پیارا رب کو، تو پیارا سب کو، ہو تجھ پہ قربان میرا دل میری جان، تیرا آنا مبارک ہو۔ رکھیں گے روزے پڑھیں گے قرآن، تیرا آنا مبارک ہو۔ تیری ہر رات پیاری ہے، تیری ہر رات پیاری ہے، تیرا ہر دن نرالا ہے۔ تو رحمت کا مہینہ ہے، تو بخشش کا خزینہ ہے۔ جھڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں، تیرا آنا مبارک ہو۔ ہر قسم دی حمد و ثنا خالق ارض و سما اللہ وحدہ لا شریک واسطے انگنت بے شمار لا تعداد درود و سلام پوری کائنات دے امام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ اللہ رب العالمین میرا تہاڈا آنا نماز جمعۃ المبارک دی ادائیگی واسطے جامعہ مسجد ریاض الجنہ دے اندر جمع ہونا اللہ اپنی بارگاہ اندر قبول اور منظور فرمائے۔ درد دل نال دعا کرو، یا اللہ ساڈے اندروں جو بیمار نے، ساڈے اعزاء و اقارب اندروں جو بیمار نے، ساڈے رشتہ داراں اندروں دوست و احباب اندروں جو بیمار نے، اللہ تو شفاواں عطا کرنے والا ہے، سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ میرے والدین اور باقی بھی جنہ دے والدین دنیا تو ٹر گئے نے، اور جو بھی ایمان والے توحید والے ساڈے بھائی بہناں جو دنیا تو جا چکے نے، اللہ تو سب نو معاف فرما کے جنت الفردوس عطا فرما۔ قبولیت دا وقت ہے، جمعہ دا وقت ہے، خصوصی طور تے دعا کرو کرونا وائرس جیسی مہلک بیماری اور تباہ کن عذاب جو اج ساڈے تے مسلط ہے، اللہ تو اس عذاب نو ساڈے تو دور فرما۔ جڑے اس عذاب اندر اس بیماری اندر گھرے ہوئے نے، اللہ تو انہاں نو شفا عطا فرما۔ اللہ تو ساڈی سب دی ایمان والیاں دی توحید والیاں دی ساڈے گھراں دی ساڈے مالاں دی ساڈے جاناں دی حفاظت فرما۔ اللہ اسی سارے اس بیماری اندر پریشان ہاں، کچھ بیماری دی وجہ تو، کچھ لاک ڈاؤن دی وجہ تو پریشان نے، کم بند ہو چکے نے اور روزگار دے ذرائع ختم ہو چکے نے، جمع پونجی کھا چکے ہیں، ویلے ہیں۔ اللہ تو ہی رزق دینے والا ہے، اللہ تیرے کولو اس قبولیت دے وقت اندر دعا کرنے ہیں، اللہ اپنی جناب چو سانو سب نو رزق حلال عطا فرما۔ اللہ ساڈیاں عزتاں ساڈیاں شرماں رکھ لے، اللہ دنیا اندر بھی آخرت اندر بھی دونوں جہاناں اندر عزتاں عطا فرما۔ مختصر حمد و صلاۃ تو بعد اور دعا تو بعد جو موقع محل اس مناسبت دے نال اج دے جمعۃ المبارک دے خطبے اندر رمضان دے فضائل اور مسائل عرض کراں گا۔ دعائے اللہ کا الحاکمین قرآن اور حدیث دے دلائل دے اندر شرح صدر نال حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک سانو سب نو رمضان دیاں کما حقہ برکتاں رحمتاں سمیٹ لینے دی توفیق عطا فرمائے۔ بہت سارے ممالک دے اندر آج روزہ ہے، وہ جمعہ بھی پڑھ رہے ہیں اور اللہ دے فضل و کرم نال انہوں نے روزہ بھی رکھے ہے، اور ساڈے ہاں انشاءاللہ آج مغرب دی نماز تو اذان تو رمضان دا مہینہ شروع ہو جائے گا۔ تو رمضان المبارک دا مہینہ ایدیاں عزتاں ایدیاں عظمتاں اور ایدیاں فضیلتاں دے کیا کہنے، اے دے اندر اللہ دی رحمت دے رنگ ہی وکھرے نے۔ جویں جویں رمضان دیاں کڑیاں قریب آندیاں نا، ایمان والیاں دے شوق اندر اضافہ ہوندا جاندا ہے، اور ایمان والیاں دے دل نو ایک جلا ملدی ہے، اور خوشیاں اور مسرتاں حاصل ہوندیاں نے۔
کہ اسی اللہ پاک دی توفیق نال عبادت کران گے، رمضان دے روزے رکھاں گے، راتاں دا قیام کران گے، قرآن دی تلاوت کران گے، ذکر و اذکار کران گے، توبہ استغفار کران گے، اللہ کو دعاواں کران گے، اللہ رب العالمین دے کول ہوندا، قریب ہوندا، جڑن دا موقع مل جاندا ہے۔ اور ویسے بھی یہ جڑا رمضان آ رہا ہے، اس رمضان دے اندر تے عام رمضان کی ضرورت ہے۔ ایک تے اللہ پاک نے موقع اس واسطے دیتا ہے کہ اسی ویلے ہیں گھراں اندر، کاج نہیں، اور جو صورتحال نظر آ رہی ہے اور جو حکومتی بیانات نے یا جو ڈاکٹرز دے بیانات نے، وہ دے مطابق اے لاک ڈاؤن 30 اپریل ہی نہیں بلکہ مئی دا مہینہ بھی چلے گا، جون تک جائے گا، یہ لمبا چلنا ہے اور ہو سکتا ہے۔ دعا یہی ہے کہ اللہ تعالیٰ انہوں جلدی تو جلدی ختم فرمائے، وگرنہ صورتحال انتہائی خراب اور پریشان کن ہے۔ تو ویلے ہی اگر لاک ڈاؤن ہے تا پھر اسیاں یا اللہ تعالیٰ دی عبادت ہے۔ اے قرنطینہ کورنٹائن جڑا ہوتا ہے نا، اسی ہے جڑے انہوں نے سانو بند کیتا ہے نا گھراں وچ، اصل وچ ایک کورنٹائن ہی ہے کہ گھراں دے اندر رہو۔ تے میں تے کہنا بھی اے اگر انہوں اسی اسلامی اصطلاح دے دی ہے نا، تے اے ساڈا ایک قسم دا اعتکاف ہے کہ اسی اپنے اللہ دی عبادت کریے، الگ تھلگ ہو کے بیٹھ جائیے، قرآن دیاں تلاوتاں کریے، ذکر و اذکار کریے، اور ایک پاسے بیماری، اللہ تعالیٰ دے عذاب مسلط نے، ویلے کران درا تو ویلے ہون دی وجہ تو مصروفیت نہ ہون دی اللہ دی عبادت پہلے نالوں زیادہ کر سکنے ہیں، اور بیماری دی وجہ تو ایک خوف دی کیفیت ہے، اور خوف دی وجہ تو بھی اللہ تعالیٰ دے زیادہ قریب ہونا چاہیے، اللہ تعالیٰ نو زیادہ پکارنا چاہیے، اللہ نو زیادہ یاد کرنا چاہیے، اللہ دے سامنے زیادہ جھکنا چاہیے، عاجزی اور انکساری دی ضرورت ہے۔ تو رمضان دا مہینہ ایسے موقع تے آ رہا ہے کہ جدو اسی فارغ ہو کے اللہ دی عبادت بھی کر سکنے ہیں، اور ایک اس بیماری اور لاک ڈاؤن دی وجہ تو ایک خوف دی کیفیت دی وجہ تو بھی دل ڈرے ہوئے نے، سہمے ہوئے ہیں، تو اس ڈر اور سہمے پن دے اندر اپنے رب نو یاد کرن دا بہترین موقع ہے رمضان دا مہینہ۔ اللہ اکبر۔ اس واسطے جدو رمضان دا مہینہ آندا ہے نا، تے اللہ تعالیٰ دی رحمتاں دے جس طرح میں عرض کیتا رنگ نکھر جاندے نے اور نرالے ہو جاندے نے۔ آمینہ دلال نے فرمایا کہ جدو رمضان آ جاندہ ہے نا، اللہ اکبر، اذا جاء رمضان فتحت ابواب السماء غلقت ابواب النار۔ آمینہ دلال فرماندے نے لوگوں جدو رمضان دا مہینہ آ جاندہ ہے، چند نظر آ جاندہ ہے، رمضان شروع ہو جاندہ ہے، رمضان تو پہلو ہی اللہ پاک رمضان دیاں تیاریاں شروع کر دیندے نے۔ پتہ نہیں تو تیاری کیتی ہے کہ نہیں کیتی، لیکن میرا رب تیاریاں کردا ہے۔ آمینہ دلال فرماندے نے جنت دے اندر صفائیاں شروع ہو جاندیاں نے، جنت نو سجایا جا رہا ہوندا ہے، جنت نو سواریا جا رہا ہوندا ہے، جنت دے اندر بڑیاں پیاریاں ہواواں چلا دتیاں جاندیاں نے، بالا خانیاں دے دروازے کھول دیتے جاندے نے، اے جناب پتے سرسراہٹ شروع ہو جاندی ہے، جنت دے باغاں دے پتیاں دے اندروں دی جدو ہواواں گزر دیاں نے ایک پیاری جی آوازاں نکل دیاں نے، تے جنت دیاں حوراں اس مسحور کن خوشبو تو اور اس ہوا تو بڑیاں متاثر ہوندیاں نے، تے آ کے جنت دے بالا خانیاں دیاں کھڑکیاں وچ کھڑیاں ہو جاندیاں نے۔ اے بڑی جناب خوبصورت منظر نظر آندے نے۔ اللہ جی اج کی گل ہے، اج جنت بڑی سجائی جا رہی ہے، بڑی سنواری جا رہی ہے، اج بڑیاں پیاریاں ہواواں آ رہی نے۔ اللہ فرماندے نے اج دنیا دے اندر رمضان دا مہینہ شروع ہو رہا ہے، اے میں رمضان دا استقبال کر رہا ہاں، جنت نو سجا کے سنوار کے اے رمضان دیاں تیاریاں ہو رہی نے، تے جنت دیاں حوراں جدو اے مسحور کن ہوا انہاں دے جسماں تے لگ دی ہے، انگڑائیاں لیندیاں نے، تے آسماناں دے رب اگے اپیل کر دیاں نے، اللہ جی ساڈے دلہے کتھے نے، ساڈے لاڑے کتھے نے، اللہ ساڈے لاڑے سانو نصیب فرما۔ اللہ پاک فرماندے نے او میری جنت دیو دلہنو رمضان دا مہینہ آ گیا ہے، جیڑا جیڑا روزے رکھدا جائے گا میں تہاڈا لاڑا بناندا جاواں گا۔
او دے نال تیرا تواڈا نکاح کردا جاواں گا فتحت ابواب الجنتی جنت دے دروازے کھول دیتے جاندے نے جنت دیاں کھڑکیاں کھول دتیاں جاندیاں نے فتحت ابواب السماء اللہ فرماندے نے او میرے فرشتو آسماناں دے دروازے بھی کھول دیو اللہ پاک دیاں رحمتاں دے دروازے کھل جاندے نے آسماناں دے دروازے کھل جاندے نے غلقت ابواب جہنم اللہ فرماندے نے میرے فرشتو جہنم دے دروازے بند کر دیو جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے فرمایا وصفدت الشیاطین اے شیطاناں نو جکڑ دیتا جاندا ہے بن دیتا جاندا ہے تاکہ بندیاں دے دلاں اندر وسوسے پیدا نہ کرن اے شیطان جڑے سارا سال بندے دا تے رب دا تعلق توڑ دے نے لوگاں نو کھچ کھچ کے جہنم ول لے کے جا رہے نے جنت دے دروازے تے بیٹھے نے جنت دے رستے اندر بیٹھے نے ایمان والیاں نو جنت تو دور کر رہے نے فرمایا نہ شیطاناں نو بن دیو شیطاناں نو بن دیتا جاندا ہے جکڑ دیتا جاندا ہے اور بندہ اللہ واسطے آزاد ہو جاندا ہے ہن بندے تے رب دے درمیان کوئی چیز حائل نہیں ہوندی اللہ فرماندے نے ہن جیڑا جیڑا میرے کول آنا چاہندا ہے آ جاؤ اور آمینہ دلال فرماندے نے رمضان دی ہر رات اعلان کیتا جاندا ہے اور لوگاں نو پکاریا جاندا ہے یا باغی الخیر اقبل او نیکی کرنے والے نیکی چاہنے والے نیکی نال محبت کرنے والے نیکی نال پیار کرنے والے آجا رمضان دا مہینہ آ گیا ہے ہن تو نیکیاں پہلے نالوں زیادہ کر کیونکہ عام دنہ اندر من جا بالحسناتی فلہ عشر امثالھا تو ایک نیکی کردا سے میں تینوں 10 دیندا سا ہن رمضان دا مہینہ آ گیا ہن میں 70 تو لے کے 700 نیکیاں عطا کراں گا تو ایک نیکی کریں گا تے تینوں 70 گنا تو لے کے 700 گنا تک زیادہ ثواب ملے گا اللہ اکبر یا باغی الخیر اقبل اور نیکی دے طالب نیکی چاہنے والے نیکی نال محبت کرنے والے نیکیاں دا موقع ڈھونڈنے والے نیکیاں تلاش کرنے والے آج رمضان دا مہینہ آ گیا ہے اج نیکیاں دا ثواب ود گیا ہے اج تیرے اعمال دے اجر نو اسی بڑھا دیتا ہے اور اے اجر اور ثواب جب تک رمضان رہے گا بڑھے رہے گا اور اسی تیری نیت دے مطابق زیادہ تو زیادہ عطا کریں گے تینوں ثواب دی لوڑ ہے نا تے آ پھر جلدی جلدی نیکیاں کر نیکیاں دی طرف آ جا نیکیاں زیادہ کر شوق نال کر محبت نال کر فرشتہ اعلان کر کے ایمان والیاں دے سینے اندر نیکیاں دی محبت بڑھا رہے ہیں اللہ اکبر تے دوسرا اعلان ہو رہا ہے وَيَا بَاغِيَ الشَّرِّ اقْصِرْ او برائی کرنے والے گناہ کرنے والے اللہ دیاں نافرمانیاں کرنے والے اللہ دیاں بغاوتاں کرنے والے جھوٹ بولن والے چغلیاں کرنے والے حرام کھان والے لوگاں دے حق مار جان والے لوگاں تے ظلم کرنے والے زیادتیاں کرنے والے شراباں پین والے جوے کھیڈن والے ناپ تول اندر کمی بیشی کرنے والے لوگاں تے ظلم تے زیادتی کرنے والے فسق و فجور اندر مبتلا یا باغی الشر اقصر او برے بندے ہن تے اللہ کولو ڈر جام ہن تے حیا کر لین اسی رمضان دے اندر شیطان نو بن دیتا ہے ہن کدے تے الزام لائیں گا کہ انہیں مینوں وسوسے پا کے گناہ تے مجبور کر دیتا ہے ہن کدے تے الزام لائیں گا شیطان جڑا وسوسے پان والا سی انہوں بن دیتا ہے اسی تے جہنم دے دروازے بھی بند کر دیتے ہیں تاکہ جہنم وال جان والے دا رستہ بند ہو جائیں ہن تے شرم کر جام ہن تے رمضان دا مہینہ آ گیا ہے ہن تے عزت والا مہینہ تے فضیلت والا مہینہ آ گیا ہے اور لوگاں نے روزے رکھے نے تو گناہ کریں اے گل پھب دی نہیں اے گل جچ دی نہیں تو روزے داراں تے ظلم کریں اے گل پھب دی نہیں تو روزے داراں نو گالیاں دیویں اے گل پھب دی نہیں تو روزے داراں نال جھوٹ بولنے انہاں دیاں چغلیاں کریں اے گل پھب دی نہیں تو روزے داراں تے ظلم زیادتیاں کریں انہاں دے حق غصب کریں اے مینوں اللہ پاک نو پسند نہیں اس واسطے فرمایا بھیا باغی الشر اقصر او گناہ کرنے والے ہونی باز آ جا ہونی شرما کر لین ہن اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لین کیونکہ رمضان دا مہینہ آئے اس واسطے وے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو کتب علیکم
अलैकुमुस्सियामु कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। ओ ईमान वालियो, तुहाडे ते रमजान दे रोजे रखना फर्ज कर दिता गया है, जिस तरह तुहाडे तो पहले लोगां ते फर्ज कीता गया सी। लअल्लकुम तत्तक़ून, ताकि तुहाडे दिल अंदर अल्लाह दा डर आ जाए, तकवा आ जाए, खौफ आ जाए, परहेजगारी आ जाए। और तकवा ऐसे चीज का नाम है कि इंसान अल्लाह को डर के गुनाह छड़ देवे। कई बेली वो समझते हैं कि रमजान का मन है बई सुबह तहज्जुद के टाइम खाना खाना है और फिर जो अजान हो जाए फजर की उदो खाना छड़ देना है, तो सारा दिन भुखे प्यासे रहना है, तो शाम की जो अजान हो जाए तो फिर खा पी लेना है। इस दौरान जो मर्जी करो, जिमें मर्जी सुते रहो, जागते रहो, जिमें मर्जी गीबतां करो, चुगलियां करो, जिमें मर्जी दिन गुजारो। जिस तरह रमजान तो पहले साड़ी उस तरह रमजान के अंदर रूटीन रहे, जिस तरह रमजान तो पहले साढ़े मुआमलात सन उस तरह रमजान के अंदर मुआमलात रहन। तो वो समझते रहे बस रोज़ा इस चीज़ का नाम है कि बस खाना पीना छड़ दो, भुखे रहो, प्यासे रहो। अल्लाह फरमाते ने वो मेरे बंदे, रोज़ा इस चीज़ का नाम नहीं कि तू भुखा रवे, प्यासा रवे। ये तो एक तेनू तरबियत देने वास्ते, तेनू समझाने वास्ते भुखिया प्यासा रखा जा रहा है। तू ये कहना है ना कि मेरे को गुनाह नहीं छड़े जाते, मेरे को झूठ नहीं छड़िया जाता, हराम नहीं छड़िया जाता, गलतियां नहीं छड़िया जांदियां, गीबतां चुगलियां नहीं छड़िया जांदियां। असी कहने हैं देख, खाना और पीना ये ऐसी जरूरत है जिदे तो बगैर तू जिंदा रह सकता। कोई भी बंदा खाए पिए बगैर जिंदा नहीं रह सकता। अल्लाह कहता भी जिदे तू बगैर तू जिंदा नहीं रह सकता, तो साडा हुक्म मन के तू एक दिन वास्ते सुबह तो लैके शाम तक छड़ देना है। ਇਹਦਾ मतलब है कि जो भी तू छड्डन ते आए ना, हिम्मत कर लवे, इरादा कर लवे, नीयत कर लवे, तू छड़ सकना है। ये झूठ है तू जड़ा कहना जी मेरे को छड्डिया नहीं जाता। कोई कहता जी मेरे को सिगरट नहीं छड़ी जाती, कोई कहता मेरे को हुक्का नहीं छड्डिया जाता, कोई कहता जी मेरे को यारां दी मजलिस नहीं छड़ी जाती। ये सिर्फ झूठियां गल्लां ने, झूठे उधर और बहाने ने। तू छड्डन ते आवे तो रोटी छड़ देना है, तू छड्डन ते आवे पानी छड़ देना है। गर्मी का मौसम हुंदा है और गर्मी के अंदर भुख लगी हुंदी है, प्यास लगी हुंदी है, घर अंदर फ्रिज मौजूद होंगी है। छोटे बच्चे फ्रिज का दरवाजा खोलते हैं और दरवाजा खुलता है, अंदरों खुशबुआं आंदियां ने, किते शरबत पे ने, किते फल पे ने, किते ठंडा पानी पिया है, किते बोतलां पईयां ने, किते जूस पे ने। दिल करता है कि मैं पी लवां, केड़ा किसी ने वेखना है। लेकिन तू मेरे को डर के सारा कुछ ही छड्डी बैठा है, मेरे कहन ते छड्डी बैठा है। ते जे हलाल चीज़ां मेरे कहन ते छड्डी बैठा है तो फिर हराम क्यों नहीं छड्डदा? और जिन्हें हराम नहीं छड्डना, अल्लाह फरमाते हैं उन्हें हलाल छड्डन की भी लोड़ कोई जरूरत नहीं। अल्लाह अकबर। अल्लाह प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, लोगो मल्लम यदा कौल अज़्ज़ूर वला मिला बिही फलैसा लिल्लाहि हाजतुन अन यदा तामहु व शराबा। जड़ा बंदा झूठ नहीं छड़दा, जड़ा बंदा गीबतां नहीं छड़दा, चोलियां नहीं छड़दा, दुकान ते बैठा नाप तोल अंदर कमी बेशी नहीं छड़दा, ये जनाब मिलावट करना नहीं छड़दा, लोगों को धोखा देना नहीं छड़दा, गालियां देना नहीं छड़दा, ये हराम खाना नहीं छड़दा, ये जिन्ने भी पुठे कम ने नहीं छड़दा। फलैसा लिल्लाहि हाजतुन अन यदा तामहु व शराबा। अल्लाह नू कोई लोड़ नहीं ये तुसी डंगरां दी तरह मुंह ते जनाब छिक्कू चाड़ लवो, अपने मुंह बन लवो और कुछ खाओ पियो ना। अल्लाह नू तुहाडा खाना पीना छड्डन दी कोई लोड़ नहीं। आमीना दे नाल फरमांदे ने लोगों कम मिन साइमिन, किन्नी ऐसे रोजेदार ने रोजा रख लेंदे ने लेकिन उन्होंने सुआए भुख और प्यास तो कुछ भी नहीं लभदा। किन्नी ऐसे ने रातां नू क़याम ते करदे ने लेकिन सिवाए जागन तो, सिवाए बेदारी तो, सिवाए नींद खराब करन तो और कुछ लभदा ही नहीं, क्योंकि नीयतां साफ नहीं, क्योंकि न अमल ठीक नहीं, क्योंकि झूठ छड़ना नहीं, गीबत छड़नी नहीं, चुगली छड़नी नहीं, हक गसब करना छड़ना नहीं, हक मारना छड़ना नहीं, जुल्म करना ज्यादतियां करना छड़ना नहीं। आमीना दिलाल फरमांदे ने जे तू ए कुछ नहीं छड़ना ते फिर सवाब भी कोई नहीं। फिर एक डंगर है ना जिमें ओदे खुरली च पट्ठे ना पाओ या ओदा मुंह बन दियो, खान पीन ना दियो, ओही हाल उस बंदे दा है जेड़ा रोजा रख के ये सारे गुनाह नहीं छड़दा।
یہ تو تینوں تربیت دے رہے ہیں، سمجھا رہے ہیں. ایڑا کھانا پینا چھڑایا نا ایک تربیت ہے. اللہ اکبر اللہ. کس چیز دی تربیت؟ آمینہ دلال فرماندے نے جڑا بندہ رمضان دا روزہ رکھ لیندہ ہے پھر وہ دے اندر فلا یرفس بےہودہ کلامی نہیں کرتا، بےہودہ گفتگو نہیں کرتا، اور پھر نہ ہی کوئی بے حیائی والا کم کرتا ہے، نہ کوئی بدماشی کرتا ہے، نہ کوئی بدکاری کرتا ہے، نہ کوئی اور برا کم کرتا ہے. اللہ اکبر. تے ایدہ ہی روزہ ہے. اور جڑا بندہ اس طرح دا روزہ رکھے گا، آمینہ دلال نے گارنٹی دیتی ایک روزے دے عوض فرمایا غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ تیری زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دے گا. اللہ اکبر اللہ. دیکھو نا بندہ صبح تو لے کے شام تک بھوکا پیاسا رہندا ہے تے جے سمجھے کہ بھائی بس بھوکا پیاسا ہی رہنا ہے اور کوئی مقصد ہی نہیں، تو پھر یہ تو بات لازم آندی ہے کہ شاید اللہ تعالیٰ ایک مہینہ سانو جڑا بھوکا رکھ رہے ہیں، پیاسا رکھ رہے ہیں، کھان نو کچھ نہیں دے رہا ہے، پین نو کچھ نہیں دے رہا ہے. کی وجہ ہے؟ پھر بندہ سوچتا ہے نا بھی آخر دا کوئی وجہ تو ہوئے گی. تو وہ اکثر لوگوں دے پھر ذہن چ ہی خیال آندا ہونا ہے بھی شاید یا یہ تو یہ بات لازم آندی ہے کہ شاید اللہ تعالیٰ دے خزانے چ کوئی کمی آ گئی ہے تو اللہ نے کہا لو ایک مہینہ تسی چھٹی کر لو، کھانا پینا بند کر لو، بھوکے پیاسے رہ لو، پھر کوئی دانے آن گے تو کھلا لیں گے، پھر کوئی خزانہ بھرے گا تو پلا لیں گے، تو دے دیں گے. تو کیا ایسا ممکن ہے کہ اللہ دے خزانے چ کوئی کمی آ جائے بھی اللہ نے ایک مہینہ چھٹی کروانی پوے؟ اللہ رب العالمین دے خزانے اللہ اکبر اللہ. اسی اجے تک رب نو پہچانے ہی نہیں. وہ میرا مالک کنے خزانے دا مالک ہے. قرآن اعلان کردا ہے وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، آسمانہ دے خزانے تے زمینیاں دے خزانے دا مالک اللہ. آمینہ دلال فرماندے نے لوگوں لو ان اولکم آخرکم و انسکم و جنکم، تواڈے تو پہلے گزر جان والے بابا جی آدم تو لے کے تواڈے تک، تواڈے تو لے کے آپ بعد وچ آن والے قیامت تک جننے بھی لوگ آنے نے، یہ سارے دے سارے انسان، اور پھر صرف انسان ہی نہیں، فرمایا لو ان اولکم و آخرکم، پہلے بھی تے بعد والے بھی، و انسکم و جنکم، انسان بھی تے جنات بھی، سارے دے سارے آ کے ایک وادی اندر کھڑے ہو جان، ایک میدان اندر جمع ہو جان، اور میدان اندر کھڑے ہو کے اللہ کو لو منگنا شروع کر دیں، چولیاں پھیلا لین رب دے اگے، ہاتھ اٹھا لین اللہ دے سامنے اور منگنا شروع کر دیں، دعاواں شروع کر دیں. ایک بندہ آئے اللہ کو لو منگے یا اللہ گڑیاں چاہی دیاں نے، جنیاں منگے اللہ اونیاں ہی عطا کر دے وے. دوسرا آ جاوے اللہ پلانٹ چاہی دے نے، جنہیں منگے اللہ عطا کر دے وے. تیسرا آ جاوے اللہ خزانیاں دیا بوریاں چاہی دیاں نے، جنیاں منگے اللہ دیندہ چلا جاوے. ساری کائنات دے انسان ایک ایک بندہ اپنی مرضی منشا دے مطابق میرے اللہ کو لو منگدا چلا جائے، اللہ دی مرضی اور ضرورت اور منشا دے مطابق چلا جائے. سارے انسان مانگ کے لے جان، سارے جنات مانگ کے لے جان، سارے لے جان، سارے بعد بھی اللہ دے خزانے اندر انی کمی نہیں جے آندی. آمینہ دلال فرماندے نے جنی کمی ایک چڑی اڑ دیاں پیاس لگ جائے، سمندر دے اتے اڑ رہی ہے، اے اڈاری اپنی نیچے کر دیئے، اپنی پرواز نیچے کر دیئے، سمندر دے قریب آ کے اڑ دیاں چونج پانی دی پر کے پھر اڑ جاندی ہے. او سمندر دے اندروں او دی چونج اندر جنہ پانی آ کے سمندر دے اندر کمی کر دیں، او جنہ پانی سمندر چو کڑ کے چونج اندر لے جاندی ہے، اور جنہ پانی سمندر اندر کٹ ہو جاندہ ہے. رب کعبہ دی قسم ساری دنیا دے انساناں نو نہ دی مرضی دے مطابق دے کے بھی اللہ دے خزانے اچھے انی کمی نہیں جے آندی. وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، وہ آسمانہ دے زمینہ دے خزانے دا مالک پھر بھوکا پیاسا کیوں رکھ رہے ہیں؟ یا اللہ تیرے کل خزانے تے بڑے نے، پھر بھوک کیوں برداشت ہو رہی ہے؟ اللہ فرماندے نے تسی عام دنہ دی نسبت رمضان چ زیادہ کھان دے جے. ذرا غور کریے نا کہ اسی اپنے کھان پین تے رمضان چ عام دنہ دی نسبت گھراں چ خرچے ود جاندے. وہ کئی ایسیاں چیزاں جڑیاں عام دنہ چ اسی کدے سوچیاں ہی نہیں،
وہ رمضان چ اللہ تعالیٰ عطا کرتا ہے. ہر بندہ غریب تو غریب، کوئی پھلاں دی ریڑھی تے کھڑا ہے، کوئی جناب جامع شیریں لے کے آ رہا ہے، کوئی دودھ سوڈا بنا رہا ہے، کوئی شربت بنا رہا ہے، اللہ اکبر، کوئی کھجوراں لے کے آ رہا ہے. اور کریا کرو کنجوسیاں نہ کریا کرو، بخل نہ کریا کرو. رمضان چ اپنے اتے، اپنے بیوی بچیاں تے خرچ کریا کرو، اپنے ہمسایاں تے، اپنے سجے کھبے، اپنے دائیں بائیں غریباں تے، فقیراں تے، مسکیناں تے خرچ کریا کرو. اللہ دی قسم رمضان چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھلدا ہاتھ آمینہ دلال دے صحابہ فرماندے نے کانا اجود الناسی، آپ ساری کائنات دے انساناں نالوں زیادہ سخاوت کر دے، اور اینی سخاوت کر دے کہ ایک تیز آندھی طوفان چل رہا ہوئے، ہوا چل رہی ہوئے، اور اس تیز اور آندھی اور طوفان نالوں بھی زیادہ تیزی دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سخاوت کر دے اور صدقہ و خیرات کر دے. اللہ دے رسول کھجور نال روزہ کھول دے. بخل نہ کرو، کھجوراں گھراں دے اندر لیا کے رکھو، مسجداں اندر لیا کے رکھو. اللہ نے دیتا ہے نا، تے ایک بندہ ایک پیٹی کوئی من کھجورا مسجد بھی لیا کے رکھو، تاکہ کوئی ایتھے ملنگ ساڈے ورگے اور کوئی غریب فقیر جڑے لنگ دے ٹپ دے نمازی وہ بھی روزہ کھول سکن. مسجد دے اندر کھجوراں لیا کے رکھو، گھراں دے اندر کھجوراں رکھو، کھجوراں نال روزہ کھولو. جے اللہ دے رسول نو تازہ کھجور نہ لبدی تے سکی کھجور چھوارے ہوندے نا اون دے نال روزہ کھول دے. اگر وہ بھی نہ لبدا تے پانی نال کھول دے. اور حدیث دے الفاظ نے کہ اللہ دے رسول نو میٹھا پانی پسند سی، یعنی جویں اسی اج کل شربت بنانے ہیں نا، اس طرح اللہ دے رسول میٹھا پانی پسند کر دے، شربت پسند کر دے. تو گھراں دے اندر بھی مسجداں دے اندر بھی اے رونقاں لاؤ. اے رمضان دیاں بہاراں اور اے رحمتاں اور اے برکتاں اے رونقاں رمضان دے نال ہی نے. اللہ اکبر. تے کنجوسی نہ کریا کرو، بخل نہ کریا کرو. افطاری دے معاملے چ، سحری دے معاملے چ تے اسی پہلے نالوں زیادہ کھانے ہیں، یہ بھی تجربے دی گل ہے. تے اللہ فرماندے نے میرے بندیا جے میرے خزانے چ کمی آئی ہوندی تے رمضان چ تینوں زیادہ دینا سی کہ گھٹانا سی، بلکہ زیادہ دے رہے ہیں اسی سحریاں دے اندر. اللہ اکبر. اور پھر رب دیاں مہربانیاں ویکھو ساڈے تے. پہلو لوگ روزہ رکھ دے تے سحری دا کوئی تصور نہیں سی، رات نو جنی دیر تک جاگ رہے نے اونی دیر تک کھاؤ پیو، جدو نیند آ گئی سو گئے، کچھ کھایا ہے کچھ پیا ہے یا نہیں کھادا پیتا، سو گئے تے اگلا روزہ شروع ہو گیا. ایک نبی علیہ السلام دا صحابی آیا کر، سارا دن محنت مزدوری کر کے شام نو تے رات تھکیا ہویا سی، بیگم کھانا شانا بنان لگ پئی تے اے لیٹ کے اینوں نیند آ گئی. کھانا بنا کے آئی بیچاری تے ویکھیا تے حضرت صاحب ستے پے، بڑی پریشان. اٹھایا تے ہن سارا دن دا بندہ بھکھا پیاسا ہوئے تے کم کر کے محنت مزدوری کر کے آیا ہوئے تے دسو جے او دا روزہ پھر شروع ہو جائے تے او دے دل تے کی بیت دی. اللہ اکبر. بڑا پریشان ہویا، بڑا پریشان ہویا. لیکن وہ ایسے لوگ سن کہ جڑے زمین تے پریشان ہوندے سن تے عرش ہل جاندا سی. اللہ رب العالمین انہاں دیاں پریشانیاں کس طرح دور کردا ہے. اللہ اکبر. اللہ نے اپنے اس بندے دی بھوک پیاس دیکھ کے، پریشانی دیکھ کے آسمانہ تو قرآن نازل کرتا. فرمایا احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ لکم وکلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر ثم اتموا الصیام الی اللیل. او کائنات دے لوگو جاؤ، اللہ پاک نے تواڈے تے مہربانیاں کر دتیاں نے، او تسی بھکھے پیاسے آ کے سو جاندے ہو، اٹھدے ہو روزہ شروع ہو جاندا ہے، تانوں کھان پین دا موقع نہیں ملدا، تسی کس طرح روزے پورے. اللہ چاہتے ہیں تواڈے واسطے آسانیاں پیدا کرن. یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ولتکملوا العدۃ ولتکبروا اللہ علی ما ہداکم ولعلکم تشکرون. اللہ چاہتے ہیں تواڈے تے آسانیاں پیدا کر دین، تنگیاں ختم کر دین، اور تاکہ تسی روزیاں دی گنتی پوری کر سکو، اللہ پاک دی کبریائی بیان کرو، اللہ دا شکریہ ادا کرو. اللہ نے نواں حکم نازل
کر دیتا. فرمایا جاؤ کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر. جاؤ فجر تک اجازت ہے جویں مرضی کھاؤ پیو, اللہ نے تانوں اجازت عطا کر دتیاں نے. اور پھر مزے دی بات, صرف اجازت ہی نہیں, آمینہ دلال فرماندے نے تسحروا فإن فی السحور لبرکہ. سحری دے وقت کھانا کھایا کرو, سحریاں کرو, سحری دے اندر روٹی کھایا کرو, کچھ نہ کچھ کھایا کرو. تے آمینہ دلال نے فرمایا سب تو بہترین سحری کھجور دی سحری ہے, سحری دے اندر بھی کھجوراں کھایا کرو. تا قدد دے اندر آمینہ دلال سحری اندر کھجوراں کھاندے, افطاری دے اندر بھی آمینہ دلال کھجوراں کھاندے. آمینہ دلال فرماندے نے لوگوں فإن فی السحور لبرکہ. سحری کرو گے, کھانا کھاؤ گے, روزہ رکھنا بھی آسان, نبھانا بھی آسان, کھان پین دا موقع تے سحری کرو گے. اللہ سحری دی برکت اندر نال تواڈے گھر اندر, تواڈے مال اندر, تواڈی جان اندر, تواڈی اولاد اندر اللہ برکت بھی عطا فرما دے گا. نالے روٹی کھاؤ, پیٹ بھرو, تے نالے برکت حاصل کرو. دورے دورے فائدے اللہ نے عطا فرما دیتے. اللہ اکبر اللہ. تے سحری دے اندر بھی کھاؤ پیو, افطاری دے اندر بھی کھاؤ پیو, اور کھانے پینے بھی ہیں. اللہ فرماندے نے پھر اے سارا دن صبح تو لے کے شام تک بھکھا پیاسا رکھیا, اے تانوں کھانا بند کر دیتا, پانی بند کر دیتا. کدے تصور تے کرو آخر پھر دا مقصد کی ہے؟ کھان نو بھی لب رہا ہے صبح شام, پین نو بھی لب رہا ہے, پہلے نالوں چنگا چوسا لب رہا ہے, زیادہ لب رہا ہے. تے تھوڑا جا دیر وچ اسی پابندی لا دیتی بھی کھانا پینا نہیں. اللہ اکبر اللہ. اللہ فرماندے نے پابندی اسے واسطے وے کہ تواڈے ذہن اندر دو گلاں پیدا ہو جان. پہلی گل تے پیدا کرنا چاہتا اللہ تعالیٰ کہ جویں کھانا پینا چھڈے حلال چیزاں, ایویں حرام بھی چھڈو, نافرمانیاں بھی چھڈو, ظلم زیادتیاں بھی چھڈو. کوئی فائدہ نہیں روزیاں دا, نمازاں دا, قربانیاں دا, حجاں دا, عمریاں دا, جے لوگاں دے حقوق غصب کیتے, لوگاں اُتے ظلم کیتا اور زیادتیاں کیتیاں, ناپ تول اندر کمی بیشی کیتی, معاملات نو خراب کیتا. اللہ دی قسم ممبر تے کھڑا ہو کے کہہ رہا ہاں کہ کوئی فائدہ نہیں نمازاں روزیاں دا اگر لوگاں دے حقوق غصب کر لے, لوگاں تے ظلم کیتا, زیادتیاں کیتیاں, لوگ تواڈے پیچھے پیچھے روندے پھردے ہون اور بددعاواں دیندے ہون. ایسیاں نمازاں دا روزیاں دا کوئی فائدہ نہیں جی. روزے بھی رکھو, نمازاں بھی رکھو, پڑھو, اور انہاں دی حفاظت بھی کرو. اور حفاظت کس طرح کرو؟ گناہ چھڈ کے. لوگاں دے حقوق دیو انہاں جنہ جنہ دے حقوق نے, ظلم زیادتیاں بند کرو, حرام خوری بند کرو, اور جھوٹ, غیبت, چغلی اور جتنے بھی گناہ دے کم نے, چھوٹا کوئی گناہ ہے یا بڑا گناہ ہے, جڑا بھی گناہ کرنے ہیں میں تسی اسی سارے اپنے اندر سوچئے اور احتساب کریے. دیکھو نا ہر سال رمضان آندا ہے, رمضان دے اندر بھی ساڈی او روٹین, عام مہینے دے اندر بھی ساڈی او روٹین, رمضان اندر بھی وہی اعمال, عام مہینے اندر بھی وہی اعمال. کی فائدہ ہے ساڈے رمضان دا؟ 30 سال دے 40 سال دے رمضانی مسلمان اسی بیٹھے ہیں, بس تراویاں پڑھ لیاں, ساریاں افطاریاں کر لیاں. اے صرف رمضان نہیں, رمضان دا مطلب ہے گناہ چھڈو, اللہ دیاں نافرمانیاں اور بغاوتاں چھڈ دیو. اور دوسری بات دیکھو نا, بندہ سارا دن بھکا پیاسا رہندا ہے. اج کل تو ویسے ہی بازار بند نے. عام جدو پچھلے رمضانہ چ دیکھی دا سی, شام دے ٹائم جناب ہر بندہ دکان بند کر کے دوڑ لا رہی ہے, جلدی جلدی گھر پہنچو جی, گھر پہنچو. گھر پہنچ کے دسترخوان بچھایا جا رہا ہے, دودھ سوڈا لیا جا رہا ہے, شربت بن رہے ہیں روح افزا, کوئی پکوڑے لے آ رہے ہیں, کوئی سموسے لے آ رہے ہیں, کوئی جناب بہترین پھل فروٹ لے کے آ رہے ہیں. لو جی دسترخوان سج گئے, پھل کٹے جا رہے ہیں, تیاری ہو رہی ہے. کی گل ہے اج خیر ہے اج صاحب اتنا اور بہترین زبردست انتظام. خیر تے اج کوئی مہمان آ رہے ہیں, کہتے نہیں نہیں مول صاحب پڑھو جو تو نہیں پتا اج میں روزہ رکھیا ہے, یہ افطاری دا بندوبست کر رہے ہیں. اللہ فرماتا ہے میرے بندیا تو ایک دن صبح تو لے کے شام تک بھکھا پیاسا رہے تے انہیں انتظامات تیرے سجے کھبے, تیرے ہمسایاں دے اندر, تیرے نال دے, تیرے سامنے گھر والے, تیرا کوئی رشتہ دار, تیرا کوئی عزیز, انہاں دے گھر پتہ نہیں کنے دن کھانا نہیں پکیا. او دا انتظام کنے کرنا ہے؟ یہ غریباں نو کنے کھلانا پلانا ہے جنہاں دے گھر چولہے نہیں چل دے. اور اس لاک ڈاؤن دے اندر جدو کاروبار بند ہو چکے نے, دکاناں بند ہو چکیاں نے,
عام دیہڑی دار مزدور طبقہ بیچارہ گھراں دے اندر بیٹھا ہے, کوئی دیہڑی نہیں مل رہی, کوئی مزدوری نہیں مل رہی. حاجی صاحب تسی تے اپنی ایک دن دی بھوک پیاس مٹان واسطے اینے انتظام کر دے جے, اینا غریباں دا انتظام کنے کرنا ہے؟ اللہ اکبر اللہ. اللہ تعالیٰ اے سانو سمجھا رہے ہیں جتھے اپنا انتظام کر رہے ہو. اور میں ایک نصیحت کراں گا, جتنے بھی میرے سننے والے او پیچھے تک جڑے لوگ بیٹھے نے سارے توجہ کریا جے. اپنے آسے پاسے دائیں بائیں سجے پس کھبے ہر گھر دا خیال رکھنا جے. کوئی بندہ افطاری سحری نہ ہون دی وجہ تو بیچارہ روزہ نہ رکھ سکے, یا افطاری سحری دے اندر پانی دے گھٹ نال افطاری کر رہا ہوئے, سحری پانی دے گھٹ نال رکھ رہا ہوئے تے اکھاں چ آنسو ہون تے رو رہا ہوئے, یا اللہ تیرے بندے انواع اقسام دے کھانے کھا رہے نے تے اے تیرے بندے فقیر, انہاں کول کچھ بھی نہیں. اپنے دائیں بائیں خیال رکھیا جے. آمینہ دے لال نے فرمایا جڑا ہمسایا بھکھا ستا ہوئے اور اے آپ رج کے ستا ہے, اے اپنا ٹھکانہ جہنم چ بنا لے. تیریاں نمازاں تیرے روزے کسے کم نہیں آنے جے تیرا ہمسایا بھکھا ستا رہا. اس واسطے رمضان دے مہینے چ خیال رکھیا جے, ہمسایاں دا خیال, رشتہ داراں دا خیال, اپنے ملازمہ دا خیال, اپنے مزدوراں دا خیال, اپنے سجے کھبے محلے داراں دا خیال. اور اسی سارے خیال رکھنا شروع کر دئیے نا کہ اللہ دی قسم کوئی بھکھا سویں نہ سوئے. اور رمضان دا پیغام دے رہا تانوں, اگر اپنے ایک دن دی بھوک پیاس بجھان واسطے انہیں انتظامات کر دے ہو تے اللہ دے انہاں بندیاں دا بھی خیال رکھنا یہ ساڈا ضروری فرض ہے. اللہ اکبر اللہ. اور رمضان دا مہینہ یہ نال جس طرح سحری دا بڑا گہرا تعلق ہے, افطاری دا بڑا گہرا تعلق ہے, اسی طرح رمضان دے نال قرآن دا بھی بڑا گہرا تعلق ہے. رمضان دے اندر قرآن سننا, قرآن سنانا, نماز تراویح ادا کرنا یہ بڑا ہی پسند ہے اللہ پاک نو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل قیامت دا دن ہوئے گا, رمضان بھی آ جائے گا اور رب دا قرآن بھی آ جائے گا. رمضان آ کے اللہ دے اگے عرض کرے گا, یا اللہ میں اس تیرے بندے نو سارا دن کھان پین تو روک دیتا, منعتہ الطعام والشہوہ, اللہ میرے کہنتے کھان تو رک گیا, شہوہ فضول باتاں تو, گندیاں باتاں تو, بے حیائی دی باتاں تو, گناہاں تو بچ گیا. تے اللہ میں تیرے اس بندے دی سفارش کرنا وا, اور جس دن انبیاء سفارش تو انکار کر دیں گے اس دن رمضان دا روزہ کے رب دے سامنے میری تیری سفارش کرے گا, یا اللہ میں دی سفارش کرنا انہوں معاف فرما. ادھروں یہ دی گل ختم نہیں ہوئے گی تے قرآن آ جائے گا, اے ربی منعتہ النوم باللیل, یا اللہ یہ سارا دن دا بھکھا پیاسا شام نو کھانا کھادا. جدو بندہ روٹی کھاندا ہے نا تے ٹھڈ بھر جاندا ہے, جسم بھاری ہو جاندا ہے, نیند مسلط ہو جاندی ہے, دل کردا ہن سو جاواں آرام نال. یہ دل کردا سی سو جاواں تے میں آ گیا, تیرا قرآن آ گیا. میں کیا اے ربی منعتہ النوم باللیل, او میرے بندے اللہ رب العالمین دے قرآن دی تلاوت سننے واسطے کھڑا ہو, اور میں انہوں رات نو سون تو روک دیتا, اے سون تو روک گیا, میری تلاوت سنن واسطے کھڑا ہو گیا, نماز تراویح اندر کھڑا ہو گیا, قیام اللیل اندر کھڑا ہو گیا. اللہ میں سفارش کرنا وا انہوں معاف فرما. اللہ فرمان کے فیشفعان, جاؤ رمضان قرآن تہاڈی دوواں دی سفارش قبول کر کے میں اس بندے نو جنت الاٹ کر دیتی. اس واسطے نماز تراویح ادا کرنا یہ اللہ نو بڑا پسند ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبی, جڑا بندہ ایک رات رمضان نو قیام کرے قیام اللیل, اللہ تعالیٰ او دی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دے گا, شرط ہے کہ ایمان والا ہوئے اور ثواب دی نیت ہوئے, نیت خالص ہوئے. اللہ اکبر. تو اس واسطے رمضان دا مہینہ آج انشاءاللہ مغرب دی نماز تو شروع ہو جائے گا. ہر بھائی کوشش کرے کہ میں اس رمضان نو باقی عام دنوں تو یا عام جڑے پیچھے رمضان میری زندگی چ گزر چکے نے انہاں تو الگ تھلگ ایک مثالی رمضان بناواں. اپنا شیڈول بناؤ, صبح سحری واسطے بیدار ہونا ہے, بڑا ہی خوبصورت وقت ہوتا ہے اس وقت اللہ تعالیٰ آسمان دنیا تے آئے ہوندے نے, کوئی 2-4 نفل پڑھ کے اللہ دے سامنے ہاتھ چک کے دعاواں کرو, سحری کرو, مسجد دے اندر آ جاؤ, فجر دی نماز ادا کرو, اس تو بعد قرآن دا درس سنو, بیٹھ کے ذکر و اذکار کرو. اسی سمجھنا بھی لو جی اسی سحری کیتی اور بس جلدی جلدی سونا ہے, نماز پڑھ دیں جناب انج بھجنا اور جناب انج جا کے ڈگنا بستریاں تے, اللہ نو پسند نہیں ہے. اے نہیں روزہ کہ جناب ستے رہیے اسی. نبی صلی اللہ علیہ وسلم اور صحابہ رمضان دا روزہ رکھ کے بدر لڑیا, رمضان دا روزہ رکھ کے فتح مکہ کیتا,
رمضان دے روزے رکھ کے جہاد کیتا ہے تے ایتھے ساڈے نمازیاں نوں انج موت پئی ہوندی نماز تو بعد 5 منٹ قرآن سنن واسطے اسی نہیں بیٹھ دے، پتہ نہیں کی اسی اللہ تے احسان کر لینے سحری واسطے اٹھ کے۔ کو اللہ کولو ڈرو یار، خدا دا خوف کریا کرو۔ فجر دی نماز تو بعد اللہ دے رسول نے سونا پسند نہیں کیتا، اس واسطے رمضان دے اندر اپنی روٹین بدل لو، ویلے ہی سارا دن سونا ہے، صبح فجر دی نماز تو بعد ذکر و اذکار کرو، اے صبح شام دے اذکار دا چارٹ لگیا ہے، معمول بنا لو کہ ہر روز انشاءاللہ صبح دے بھی اذکار کرنے نے اور شام دے بھی اذکار کرنے نے۔ صبح دے اذکار کرو، بیٹھ کے قرآن دی تلاوت کرو، اس تو بعد جدو اشراق دا ٹائم ہو جائے، سورج نکلے نو 10 منٹ ہو جان، 1 گھنٹہ بھی پورا ٹائم نہیں بنتا، تو اٹھو 2 رکعتاں اللہ توفیق دے 2، 4 رکعتاں دی توفیق دے 4 رکعتاں پڑھ کے پھر گھر جاؤ، آرام کرو، کم کرو، جو مرضی کرو۔ اس تو بعد ظہر دی نماز دے وقت زور پڑھیے، ظہر تو پہلو 4 رکعتاں سنتاں ادا کریے، ظہر تو بعد بھی 4 رکعتاں سنتاں ادا کریے، عصر پڑھیے، عصر تو پہلے بھی کوشش کریے 4 رکعتاں سنتاں پڑھیے، مغرب دی نماز دے واسطے آئیے، اس تو پہلو اپنے اذکار کریے، اور مغرب دی اذان تو پہلے، افطاری تو پہلے ہاتھ اٹھا کے دعا کریے اور پھر افطاری کریے، نماز پڑھیے۔ نماز تو پہلو بھی 2 رکعتاں پڑھنیاں مسنون نے، نماز تو بعد پھر 2 سنتاں نے، پھر عشاء دی نماز دے ٹائم آئیے، عشاء دی نماز تو پہلے بھی 2 رکعتاں پڑھیے، عشاء دی نماز پڑھیے، سنتا پڑھیے، نماز تراویح پڑھیے، وطر ادا کریے، گھر جا کے آرام کریے، اتنا خوبصورت معمول بنا لو، انشاءاللہ ایسا رمضان گزاراں گے، گناہاں تو بچ کے عبادت دے اندر، صبح و شام دے اذکار اندر، توبہ و استغفار اندر، میں دعوے نال کہنا رمضان سنت دے مطابق گزار لو، اللہ دے فضل و کرم نال کرونا شرونا اے لاک ڈاؤن شاک ڈاؤن سب کچھ ختم ہو جائے گا، اور اللہ دیاں رحمتاں دے دروازے کھل جان گے، اللہ دیاں برکتاں دے دروازے کھل جان گے۔ اللہ تو سانو معاف فرما، اپنی رحمتاں اور برکاتاں دے دروازے ساڈے تے فراخ فرما۔ اللہ رمضان تیرا عزت والا مہینہ آ رہا ہے، رحمت والا، جہدے اندر عذاباں دے دروازے بند ہو جاندے نے، اللہ اسی جمعے دے وقت اندر، قبولیت دے وقت اندر تیرے کولوں دعا کرنے ہاں، اس رمضان دے اندر اس آن والے کرونا دے عذاب دا دروازہ بند فرما، اللہ ساڈے دروازے فراخ فرما، آمین وما علیہ الا البلاغ المبین۔